آپ صلی اللہ علیہ وسلم فرمایا حضرت بلال رضی اللہ تعالیٰ ایڈا سا تیرا نیک عمل کرے نہ انہیں اللہ کریم نے میں نے جنت دی سیر کرائیے جنت دے اندر میں نے اگو جتیاں دی آواز سنائی دی گئی ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جبرائیل میکائیل اگو جتیاں دی آواز جنت دے اندر کہہ دیاں دی پئیے ہے وہاں وزیرہ نے عرض کی دی ہے جبریل تے میکائیل آسمانہ دے وزیر حبیب کبریا صلی اللہ علیہ وسلم توڑا غلام حضرت بلال رضی اللہ تعالیٰ نو توڑتا زمین تے جتیاں دی آواز بہشتے پری نیچان دی پئیے کیا عمل کرے نا انہیں دوستو جھگڑے دی بات ہی نہیں دین دا سمجھا ورنہ نہ آئے آپ صلی اللہ علیہ وسلم دی زندگی مبارک ویچ اگر حضرت بلال رضی اللہ تعالیٰ دے عمل آپ دی خدمت دے اندر پیک تھی دے ہوں دے تا حضرت بلال دو پچھڑ دی کوئی لوڑ نہیں حضرت بلال کیرا عمل کرے نہ انہیں حضرت بلال رضی اللہ تعالیٰ کی دی حضرت جیرے ویلے وضو میں نہ کرد ونye تازہ وضو کر کے دو یا چار رکعت نوافل تحیت الوضو دی نیت نال پڑھنا ہونا آپ صلی اللہ علیہ وسلم فرمایا شاید یا بجے تیری جتیاں دی آواز میں بہشتے بری نہیں سن کے آیا